چوتھے خلیفہ جدوں آپ دی ولادت با سعادت دا وقت ہویا حضرت فاطمہ بنت اسد رضی اللہ عنہا فرما دیا نے میں بیت اللہ دا طواف پہ کرنیا چکر پہ لانیا اچانک درد سے شروع ہویا میرے پیٹ دے اندر بچے دی ولادت دا درد سے ہویا میں دل دے اندر ادا کریا میں کدھر نو جاواں گھر بڑا دور ہے جا کے حضرت مولا علی نو ولادت دیواں جنم دیواں دل دے اندر خیال آیا اللہ نے تیرا گھر دور ہے خدا دا گھر قریب ہے ادھر نہ جائے ادھر آ جا حضرت فاطمہ بنت اسد سونیا کریم ربا اے خدا دا گھر اے بیت اللہ جب میں سنیا بچے دی ولادت ہوئے ماں 40 دن واسطے ناپاک ہو جاندی ہے اے بیت اللہ دے اندر میں بچے نو ولادت کیویں دے سکنی قدرت دی آواز آئی فاطمہ تو آ جانا اگر اے بیت اللہ آوانا اسد اللہ اللہ دا شیر محمد دا شیر حضرت فاطمہ بنت اسد چلدیاں بیت اللہ دے قریب گیا نے او دروازہ اچھا ایک مائے حمل دے اندر درد دے شروع ہویا بڑا اچھا دروازہ بیت اللہ دا عام نارمل بندہ نہیں گزر سکدا حضرت فاطمہ فرما دیا نے میں دیوار دے قریب ہویاں دیوار دے بیت اللہ دے نال لگیاں سونیا میں اندر کیویں جاواں گی بار رش لوگ موجود نے قدرت دی آواز آئی فاطمہ دیوار تے ہاتھ لا کے کہنا تینو اس آنا لے دا واسطہ ذرا رسہ دے دینا ذرا دیوار نو کہہ دے مینو رسہ دے دے میں اندر آنا چاہنیا حضرت فاطمہ علی دی ماں نے دیوار نو ہاتھ لایا کہہ دیا نے ذرا ہٹ جانا دروازہ دینا تینو حیدر کرار دا واسطہ حیدر کرار دا واسطہ ذرا دروازہ رسہ دینا فرمایا دیوار شک ہوئیے دروازہ بڑھیا حضرت فاطمہ بنت اسد اندر گئیاں نے حضرت مولا علی نو جنم دیتا حضرت مولا علی شیر خدا دی ولادت ہوئیے آپ دے اندر اٹھان دیا نے دل دے اندر خیال آندے بچہ اکھاں نہیں کھول دا میں نو لگ دائے بچہ اکھاں تو نبی نائے آپ روندیاں نے تے بیت اللہ تو بار قدم اٹھان دیا نے چل دیا رسے دے اندر آخر اولاد دا درد بڑا ڈاڈا ہوئے دے ماں دے دل دے اندر خیال آیا بچہ نبی نئے ساری زندگی کی میں گزارے گا پھر رب نو کچھ اور منظور سی ماں نے قدم اٹھائے نے ادھر محمد مصطفیٰ نے بھی قدم اٹھائے نے حضرت محمد مصطفیٰ میرے نبی بیت اللہ دی طرف پہ آندے نے ادھر فاطمہ بنت اسد حضرت علی نو لے کے اپنے گھر دی طرف روانہ پیاؤں دیا نے مینو اپنے جملیاں دے اندر کہن دے ادھرو نبیاں دا سردار آیا ادھر ولیاں دا سردار ادھر نبیاں دا سردار ادھر ولیاں دا سردار راستے میں اندر ملاقات ہوئی محمد مصطفیٰ نے پوچھا چاچی ہاتھ دے اندر کے لے آئیے سونے اے میرا بیٹا ہے تواڈا ویر تے سنیا دا پیر میرا بیٹا ہے تواڈا ویر محمد مصطفیٰ نے خود فرمایا علی میرا ویر فرمایا میرا بیٹا تواڈا ویر سنیا دا پیر ہے سادہ